بجھے پیاس نہ شبنم چویاں تھیں، اور ہیرے لال نہیں لب دے ٹویاں تھیں، تے بابا پت نہیں منگی دے مویاں تھیں۔ پڑھو لا الہ الا اللہ۔ اور موتی لب دے نہیں بیابان وچوں، اور موت لب دے نہیں بیابان وچوں، مچھی خشکی ریگستان وچوں، تے پت لب دے نہیں قبرستان وچوں۔ پڑھو لا الہ، جنوں آندا سارے پڑھو لا الہ۔ فرماند نے او توتا بیٹھا بولے بیری تے، آج تو چڑیاں توتے بول دے نا کدی دھیان نال سنیا کر کی آندے نے، او توتا بیٹھا بولے بیری تے، او بابا جان کانوں ٹیری تے، او توتا بیٹھا بولے بیری تے، نمائی جانی کانوں ٹیری تے، روحاں رب دی آس دلیری تے۔ پڑھو لا الہ الا اللہ۔ فرماند نے کیڑی رنی رب رحمان اگے، اور سورۃ نمل پڑھ کے دیکھو واقعہ سلیمان، اور کیڑی رنی رب رحمان اگے، انہیں عرض نہ کی تھی حضرت سلیمان اگے، پڑھ ویخ تے رکھ قرآن اگے۔ پڑھو لا الہ الا اللہ۔ تے گل بڑی سادہ جی سمجھا دے نے، آندے نے دانے پن کے زمین وچ بن کیوں، حل شور زمین تے جون کیوں۔ شور جنوں کلر والی زمین آندے اوتھے جنہ مرضی حل پھیر لو کوئی شے اگنی ہے، آندے نے دانے پن کے زمین وچ بن کیوں، حل شور زمین تے جون کیوں۔ او بابا تھن چھڈ کے پوچھل چون کیوں، کیوں جی مجھ دے تھن چھڈ کے پوچھن نہ لمک بھی جاؤ، مینوں دسو دے جو کو دودھ دی تار نکل آئے گی؟ نہیں نہ نکلنی۔ اور رب نو چھڈ کے غیر اگے لمیاں بھی پی جا ککھ نہیں لبنا، جو لبنا ہی عرش والے رب کو لبنا۔ ارماند نے دانے بھن کے زمین وچ بھن کیوں، حل شور زمین تے جون کیوں، اور تھن چھڈ کے تے پوچھل چون کیوں۔ پڑھو لا الہ الا اللہ۔ حسبی اللہ لا الہ الا ہو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ دعا دی درخواست کی تھی گئی ہے، جنہ اس پروگرام میں تعاون کیتا ہے جس اعتبار نال، پیسے دے اعتبار نال، روٹی پکان دے اعتبار نال، اونج کسے بھی اعتبار نال معاونت کیتی ہے، اللہ سب دیاں محبتاں محنتاں قبول فرمائے۔ جنہ پروگرام رکھے اشتہار چھپائے، جنہ نے بلایا دعوتاں دتیاں، اللہ انہاں دیاں محبتاں محنتاں قبول فرمائے۔ اس مسجد نو اللہ رہندی دنیا تک آباد فرمائے، اور اللہ تسی جننے بھی آئے ہو، اللہ تواڈے تے تواڈے اہل و عیال تے تواڈے گھراں تے اپنی رحمتاں دی برکھا نازل فرمائے، اور اللہ مینوں تانوں ساریاں نو عقیدہ توحید صحیح معنی وچ اپنا کے او دے تے زندہ رکھے، او دے تے اللہ موت نصیب فرمائے۔ آؤ دعا کریے، تے دعا تو بعد نماز انشاءاللہ پڑھیں گے، تے نماز تو بعد کھانے دا تواڈے لئی انتظام ہے، سارے بھائی کھانا کھا کے جایا جے۔ جزاکم اللہ خیر۔ الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ بیماراں واسطے بھائی خصوصی دعا دی درخواست ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ عرشاں والے جننے بھی مومن مسلمان فوت ہو گئے انہاں دی مغفرت فرما۔ اللہ جننے بھی مسلمان مومن مرد و خواتین دنیا تو جا چکے ہیں، اللہ کروٹ کروٹ جنت دے اندر